امام حسین دا بھی ذکر کرے گا تو امام حسن دا بھی ذکر کرے گا الحمدللہ اے پکے سچے سنی دی پہچان ہے وہ حسن دا بھی ذکر کرے گا تو حسین دا بھی ذکر کرے گا آقا کملی والے آقا صلی اللہ علیہ وسلم امام حسن دے لباں نو چومدے نے امام حسین دے گلے نو چومدے نے ایک پاسے ماں نکرے بہ کے سارا معاملہ پیاں ویکھ رہیاں نے حضرت سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ ایک نکرے بہ کے سارا ماجرہ ویکھ رہیاں نے کہ آج عجیب نانا نواسیوں دے نال پیار کر رہا ہے جس ویلے سرکار پیار کے فارغ ہوئے نا تو سیدہ فاطمہ الزہرا نے ہاتھ جوڑے اے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم بڑے بڑے نانے ویکھنے تے بڑے بڑے نواسے ویکھے پر انہاں کسے پیار نہیں کیتا ویکھیا ہے چومدے نے کوئی ہاتھ چومدا ہے کوئی بال چومدا ہے کوئی مونڈے چومدا ہے کوئی رخسار چومدا ہے سونیا کدے کسے نو گلا چومدیا نہیں ویکھیا لب چومدیا نہیں ویکھیا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری شہزادی فاطمہ پوچھنا چاہنی ہے کہ حسن دے لباں نو کیوں چومیا ہے حسین دے گلے نو کیوں چومیا ہے عرض کیتی آقا پوچھنا چاہنی ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ سن لے اے میرا جڑا بڑا بیٹا ہے نا بڑا نواسا امام حسن فرمایا انہاں نو زہر دتا جائے گا کی دتا جائے گا زہر دتا جائے گا تو میرا نواسا حسن زہر پی کے شہادت دا جام نوش فرما لے شہادت دا رتبہ پا جائے گا اللہ اکبر کبیرہ عرض کی تیا کافر ہے حسین دے گلے نو کیوں چمیا جائے حسین دے گلے نو کیوں چمیا جائے آئی سانو دین دی قدر کوئی نہیں کیوں نہیں ہے قربانی دے کوئی نہیں ایسا دیتی سیدہ نے پوچھو جنہ قربانیاں پیش کیتیا نے آئی سانو قدر کوئی نہیں مسلمانہ دے گھر پیدا ہو گئے ایک کانچہ اذان ہو گئی دوسری تے اقامت ہو گئی پڑھنے دے قابل ہوئے مولوی صاحب پڑھا دیتا لا الہ الا اللہ محمد رسول اللہ اسی آکھیا جی مسلمان ہو گیا قدر کوئی نہیں سانو قربانی دے کوئی نہیں دیتی جنہ قربانی دیتی ہوئے قدر ہونا نو ہوندی ہے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فاطمہ پوچھنا چاہنی ہے کہ حسین دے گلے نو کیوں چومیا ہے عرض کیتی آقا ارشاد فرماؤ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ اے حسین اپنا گلا کٹا کے میرے دین دی لاج رکھ لوے اچھی بولو سبحان اللہ اپنا گلا کٹا دے گا میرے دین دی لاج رکھ لے گا فرمایا اے حسین جتا گلے نو چومنا یا پیا اس گلے تے خنجر چلنا ہے اس گلے تے جناب والا تلوار چلنی ہے تیس میرے نواسے نے اپنی گردن کٹا کے میرے دین دی لاج رکھ لڑی ہے اللہ اکبر کبیرہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اس طرح پیار فرمایا ہے دمہ نواسیاں دے نال پیار فرمایا ہے اس تو اگلی روایت جڑی میں پیش کرنا گا او بھی دمہ نواسیاں دی شان بچے سماعت فرماؤ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت دہیہ کلبی جنہ دا واقعہ سی تسا اکثر سماعت فرمایا ہے کہ جنہ نے جہالت دے دور وچ زندہ بیٹیاں نو زندہ درگور کیتا مرنے دی بھی انتظار نہ کیتا انہاں وچ اپنی بچی انہاں دی شامل سی بڑا دردناک واقعہ ہے میں وہ نہیں عرض کرنا چاہتا لیکن حسن جمال بڑا سی حضرت دہیہ کلبی دا جس ویلے حضور دی بارگاہ وچ آ گئے نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے غلام بن گئے سرکار دے بہت وڈے تاجر سن جس ویلے حضور دی بارگاہ وچ آندے سن نا آقا دی بارگاہ وچ آندے سن تے کی کردے سن توجہ جی میرے حال اے جیباں وچ نا کیرے کھجوراں پا لیندے نے کیرے بادام پا لیندے نے خشک میوے تے آقا دی بارگاہ وچ آونا امام حسن تے حسین چھوٹے چھوٹے اس ویلے بچے نے تے دہیہ کلبی نے کی کرنا ایک جیب چو کھجور کٹنی اے حسن تیرے واسطے ایک جیب چو بادام کٹنے اے حسین آپ واسطے تے تسی جان دے ہو نا جڑا بچیاں نو چیز دے بچے وہ مانوس ہو جاندے
تو غلام دے طور تے میں اپنے آقا دے نواسے دی خدمت پہ کرنا. کس طرح ہی کرنا؟ جناب والا حضرت دیا قلبی آمدے نے کے نواسیاں دے نال انجے پیار کر دے نے. پر ایک دن کی ہوندا ہے حضرت جبریل امین علیہ السلام آپ بھی دیا قلبی دی شکل وچ آ گئے نے. اور اکثر جدوں جناب والا جبریل امین علیہ السلام انسانی شکل وچ آمدے سن دیا قلبی دی شکل وچ آمدے سن. ہن جناب والا ایک دن انسانی شکل وچ آ کے سرکار دے سامنے دیا قلبی بیٹھے ہوئے نے. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم سامنے نے. آپ دے سامنے دیا قلبی بیٹھے ہوئے نے. میرے آقا صلی اللہ علیہ وسلم دے دوویں نواسے امام حسن وی امام حسین وی اے دوویں شہزادے اگے آئے نے تے آکے جیباں پھولن لگ پے نے. آئے ہائے دوویں شہزادے آکے جبریل دیاں جیباں پھولن لگ پے نے. وہ سمجھدے کی نے کہ چاچا دیا قلبی ہے. سرکار صلی اللہ علیہ وسلم مسکرا رہے نے. فرمایا حسن تے حسین تے اے سمجھ رہے نے کہ دیا قلبی بیٹھے ہوئے نے جڑے روز سانو آ کے چیزاں دیندے نے کھجوراں دیندے نے بادام دیندے نے جناب والا خشک میوہ جات دیندے نے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم اے تے جان دے نے اے دیا قلبی نے اے تے جبریل امین علیہ السلام نے. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے نظراں دے اندر ہی جبریل امین علیہ السلام دے نال کلام کیتی ہے. فرمایا جبریل محسوس نہ کریں اے پہ سمجھ دے نے چاچا دیا قلبی ہے کیونکہ او آکے انہوں چیزاں دیندا ہے اے او دیاں جیباں وچ بھی ہاتھ پا لیندے نے. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے جس ویلے فرمایا نا جبریل امین علیہ السلام ہاتھ بن کے عرض کرنے نے آقا معذرت والی کوئی گل نہیں میں تے شہزادیاں دا خادم ہاں. فرمایا جس ویلے رات نو انہاں دی ماں سیدہ فاطمہ زہرا اللہ تعالیٰ دی عبادت کر رہی ہوندیاں نے تہجد دی نماز ادا کر رہی ہوندیاں نے کدی قرآن پاک پڑھ رہی ہوندیاں نے. فرمایا جس ویلے شہزادے جاگن لگ دے نے تے رب تعالیٰ فرماندا جبریل سدرا دیاں بلندیاں چھڑ جا کے نہ دا جھولا جھلانا. جبریل سدرا دیاں بلندیاں چھڑ دینا دا جھولا جا کے جھلانا. ان جناب والا جبریل عرض کر دینا کہ میں تینا دا خادم ہاں. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آنا جس ویلے گل بات ہوئی ہے جبریل عرض کر دینا آقا جو دیا قلبی آپ دا غلام ہو کے انہاں نواسیاں دی خدمت کردہ ہے انہاں نو چیزاں پیش کردہ ہے. آقا میں بھی تے آپ دا غلام وہ دے سبحان اللہ. آقا میں بھی تے آپ دا غلام آقا تے میں بھی غلام عام نہیں شان والا ہے. میں کہتے دیا قلبی غلام ہے تے میوے دندہ ہے تے میں بھی غلام ہاں تے میں اچھی شان والا غلام ہاں. سونیا میں بھی انہاں دی خدمت کرنا ہے میں بھی جو میرے کو ہو سکتا ہے میں پیش کرنا آیا ہوں. تے جناب والا جبریل امین علیہ السلام نے کی کیتا ہے بیٹھے زمین تے نہیں. اچھی بولو سبحان اللہ. جے تھک گئے ہو تے اچھی تقریر ختم کر دیں جے دل کرتا پوری گل ہو جائے تو پھر بولو نا سبحان اللہ. اللہ اکبر کبیر عرض کی آقا میں اچھی شان والا غلام میں بھی خدمت کرنا چاہنا. سر نے فرمایا کر. جبریل بیٹھے زمین تے نے بیکھنا جو میرے آل جبریل بیٹھے زمین تے نے اینج کیتا ہے ہاتھ ہاتھ اینج بلند کیتا ہے تے ہاتھ چھت نال نہیں لگا ہاتھ جنت وچ ٹر گیا ہے. ہاتھ جنت وچ پہنچ گیا ہے. جبریل امین علیہ السلام نے ہاتھ پایا ہے انگور دا گچھا توڑیا ہے آقا حسن نو پیش کر دیتا ہے. انگور دا گچھا توڑ کے امام حسن نو لے آگے پیش کیتا ہے. پھر جناب والا جبریل امین علیہ السلام نے دوسری واری ہاتھ بلند کیتا ہے. پھر ہاتھ جنت ٹر گیا ہے
پھر جناب والا کی کیتا ہے، جبریل امین علیہ السلام نے سرخ انار توڑے ہے، آقا حسین دی بارگاہ وچ پیش کر دیتا ہے۔ اے پوری میں اپنے موضوع دے نال انصاف کر دیا گل تانوں سنا رہا۔ پہلی گل بھی یاد رکھنی جے، سرکار نے ایک نواسے دے لباں نوں بوسا دیتا ہے، ایک دے گلے نوں بوسا دیتا ہے۔ اس موضوع تے پوری میں گل پیش کر رہا۔ جبریل امین علیہ السلام نے پہلا انگور دا گچھا توڑیا ہے، امام حسن نو پیش کیتا ہے تے رنگ ہودا ہے سبز۔ انگور دا رنگ کیڑا ہے؟ سبز۔ تے آقا حسین نو انار پیش کیتا ہے، او دا رنگ سرخ ہے۔ انار دا رنگ سرخ رنگ دا انار۔ جناب والا ہاتھ پایا جنت وچ انار لے آ کے آقا حسین دی بارگاہ وچ پیش کیتا ہے۔ ہن جناب والا دوویں نواسے سرکار دے، دوویں شہزادے سرکار دے، ایک انگور کھان لگ پیا ہے، ایک انار کھان لگ پیا ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ہن جناب والا جبریل بھی سرکار دے سامنے بیٹھے ہوئے نے، امام حسن و حسین بھی سامنے بیٹھے ہوئے نے۔ آقا حسن انگور کھا رہے نے، امام حسین جناب والا انار کھا رہے نے۔ جبریل دی آنکھاں وچوں آنسو آ گئے، ہائے ہائے، جبریل رون لگ پے نے۔ جبریل امین علیہ السلام دی آنکھاں وچوں آنسو آئے نے۔ میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے، نبیاں دے سردار نے، فاطمہ زہرا دے بابا جان نے، حسنین کریمین دے نانا جان نے فرمایا جبریل کیوں رویا ہے؟ عرض کیتی آقا تسی تے ہون والا معاملہ ویکھ رہے ہو، میں تے نادواں دی موت دا معاملہ ویکھ رہا ہاں۔ سنیا آپ دے حسن نو زہر دیتا جائے گا۔ اس گلے نو سبز رنگ دے انگور پیش کیتے نے، اینو سبز رنگ دا زہر دیتا جائے گا۔ یا رسول اللہ جنو انار سرخ رنگ دا دیتا ہے، حسین نو سرخ رنگ دا انار دیتا ہے۔ اے میں ویکھ رہا میدان کربلا ہوئے دا، جتے ہر پاسے جناب والا ظلم ہی ظلم ہوئے گا۔ کوئی تیر مارن والا ہے، کوئی جناب والا برچیاں مارن والا ہے، کوئی نیزے مارن والا ہے، کوئی تلوارہ مارن والا ہے۔ فرمایا اس میدان دے اندر اے نواسا آبدہ حسین کلا ہوئے گا، باقی سارے شہید ہو گئے ہونگے۔ حسین نے اپنی جان دا نظرانہ پیش کر دوے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، جبریل امین علیہ السلام آقا حسین دی شہادت بیان فرما رہے نے۔ سنو شہادت تے گل تھوڑی جی کر کے پھر یہ روایت مکمل کر دواں اور گل ختم ہو جائے گی انشاءاللہ۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، جس ویلے آقا حسین تے وقت آ گیا ہے، آقا حسین تے وقت آ گیا، میرے آقا حسین نے پتر بھی قربان کر دیتے، 18 سال دا علی اکبر بھی قربان کر دیتا ہے، 6 ماہ دا علی اصغر بھی قربان کر دیتا ہے، اپنے بھائی امام حسن دی نشانی امام قاسم بھی قربان کر دیتے نے، اپنی ہمشیرہ سیدہ زینب دے دوویں نواسے جناب دوویں بیٹے اون تے محمد بھی قربان کر دیتے نے، عباس علمدار نے اپنے بازو بھی قربان کر دیتے نے۔ آقا حسین دی باری آ گئی ہے، جناب والا لڑدیاں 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 کی ہوندا ہے، اذان دا وقت ہو جاندا ہے۔ ہائے ہائے، اذان دی آواز آئی آقا حسین دے کنا چ، اوتھے ہی تلوار روک لئی، شمر آ کے چھاتی دے بہ گیا، شمر آ کے چھاتی دے بہ گیا۔ آقا حسین نے فرمایا شمرہ پیچھے ہو جا۔ کہنے لگا حسین پتر قربان کیتے جے نہیں امنے، بھتیجے قربان کیتے جے نہیں امنے، بھانجے قربان کیتے جے نہیں امنے، سارا کنبہ کو ہا دیتا جے، ہن اپنی واری آئی تے من جان لگے ہو۔ آقا حسین نے فرمایا بے ایمانا نہ مننے دی گل نہ کر، ویکھتے صحیح نہ ٹائم کیڑا ہو گیا ہے، مینوں اپنے رب دی بارگاہ وچ نماز ادا کر لین دے، مینوں اپنے رب دی بارگاہ وچ نماز ادا کر لین دے۔ آقا حسین نے فرمایا نماز ادا کرنی ہے،
ایتھے رک کے گل کرا. اے سیدزادے ماشاءاللہ بعمل نے کئی شانیاں نے سانو بڑا دا لایا ہے. سمجھتے ہو نا بے؟ حق بیانی ضروری ہے. کیوں جی؟ پاویں وہ گل میرے تے آوے پاویں اور کسے تے آوے. کئی شانیاں بڑا دا لایا ہے. آکھیے نہ اٹھ کے شاہ جی نماز پڑھ لیے. آنے ساڈی مدینے ہوندی ہے. کیا آخدے نے؟ ساڈی بول دے نہیں ہو پہ. اب تسا بھی اجے تک کوئی سوال جواب سنے ہون تے ضرور ہن بول دے نہیں ہو بکری گل. آگے شاہ جی نماز پڑھ لو اٹھ کے. اور ساڈی مدینے ہوندی مکے ہوندی ہے. ایہو جہا شانیا اگے ہاتھ جوڑ کے آکھو شاہ جی خدا دا نام جے دا نہ لاؤ. اس طرح نہیں ہوندا. تسی وڈے نہیں آقا حسین دے نال. کیوں جی؟ آقا حسین شان والے نے وڈے نے. انہاں تے نہیں اسی آکھیا میں مدینے پڑھا ہے. کیوں جی؟ انہاں تے نہیں آکھیا میں رہا ہی مدینے پڑھا ہے. مکے بھی بڑا چر ہونا. آمدین کربلا آمن تو پہلے میں مکے رہ کے آیا. انہاں نہیں آکھیا میریاں مکے ہو گئی نے. آکھو جناب اس طرح نہ کرو قبلہ. جیڑی نماز دا ٹائم ہے ایتھے پڑھنی جے تے ہونی جے. تسی پڑھو دے تے اسی تواڈے پیچھے لگ کے پڑھاں گے. جے تساں ہی نہیں پڑھنی اساں کتھوں پڑھنی ہے؟ تے ساڈے بندے بھی انج دا ہی پیر لبدے نے جڑا جناب نہ نماز دا آکھے نہ روزے دا آکھے. آگے بس ٹھیک ہے بھنگ پیوی آ تے جو دل کردے ہی کری آ تے تو جنتی ہے. ایسا بندہ کوئی جنتی نہیں. گل دور نہ ٹر جائے. آؤ اپنی گل تے. میاں صاحب نے نا ایدا نخیڑا کر دیتا ہے بھی آقا حسین نے نہیں نماز چھڈی. ایک باری سبحان اللہ آکھو تے تانوں شعر سنا. ارومی کشمیر دا شعر سنا. میاں محمد بخش صاحب عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے سید سو جو پڑھے نماز رب دی. سید سو جو پڑھے نماز رب دی. اوے سید سجدہ نہ کرے تے سجدہ نہیں. چھاتی تے بیٹھا پاویں شمر ہووے. سید پھر بھی نماز تو بھجدا نہیں. سیکھ اتے مکھن پکانا اتے ڈاڈا اوکھا کمے. بچڑے کوہا کے دین بچانا ایتے سخی حسین دا کم. سبحان اللہ ماشاءاللہ. آقا حسین نے سجدے میں سر رکھ کے کٹا دیتا ہے. سرکار دی حدیث فرمایا جو باس کل عبد علی ما مات علیہ. جیڑا بندہ جس حالت میں دنیا تو جائے گا اسے حالت میں قیامت والے دن اٹھایا جائے گا. بڑیاں یار نمازاں پڑھیاں نے بڑیاں سجدے کیتے پر سجدیوں سر اٹھا لیا. پر قربان جاواں فاطمہ دے لال تو 1400 سال ہو گئے نجے سر ہی نہیں اٹھایا. 1400 سال گزر گئے نے فاطمہ دے لال نے جے سر ہی نہیں اٹھایا. سجدے میں سر کٹا دیتا ہے. سرکار دی حدیث کے مطابق قیامت والے دن آقا حسین سجدوں سر اٹھان گے تے اللہ دی بارگاہ وچ پیش ہو جان گے. ناصر شاہ صاحب نے ایتھے قلم توڑ دیتی ہے. انہیں کیا سرور جو بھی نماز وچے. سرور جو بھی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے. ارے حسین دسیا رضا خدا دی نیاز وچے کہ ناز وچے. ارے سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری. حسین سجدے چ سر کٹایا. حسین اج بھی نماز وچ. حسین سجدے چ سر کٹایا. حسین اج بھی نماز وچ. آج دے ختم شریف تے یہی پیغام لے جو نا انشاءاللہ ساڈے واسطے بھی کامیابی ہو جائے گی. جنہ بزرگاں دے واسطے آئے اللہ انہاں دی بخشش فرما دے. بس تقریر مک گئی ہے. وہ جڑی روایت میں تھوڑی جی چھڈی مکمل کر لاں. آقا حسین دی بارگاہ وچ کی پیش کیتا گیا؟ سرخ انار. امام حسن نو انگور سبز رنگ دے
سرکار صلی اللہ علیہ وسلم جدو پوچھیا تے جبریل نے دسیا بھی حسن نو زہر دتا جائے گا سبز رنگ دا، اس گلے انگور بھی جڑے نے سبز رنگ دے، حسین نو جناب والا خون کے اندر لت پت کر دیتا جائے گا، شہید کیتا جائے گا، اس گلے انار سرخ دیتا گیا۔ اجے شہزادے کھا رہے نے نا تے باہر بھی جنا آ گیا، دستک دیتی آ کے، انہیں آکھیا سوالیاں منو بھی کچھ دیو، اہل بیت اطہار منو بھی کچھ دیو۔ اجے جناب والا سرکار بولے نہیں بھی کو دے دیو اینو بھی، جبریل بول پہ، جبریل نے آکھیا سونے اینو کچھ بھی نہ دے آج، اینو کچھ بھی نہ دے آج۔ سرکار نے فرمایا کون ہے تے کیوں نہیں دینا؟ یا رسول اللہ شیطان ہے۔ یہ کون ہے؟ شیطان ہے۔ انہیں آکھیا ہونی تے میں جنت دا پھل کھا نہیں سکتا، چلو اس طرح ہی ہو کے کھا لواں۔ جبریل عرض کرتے نے سونے رب نے دے تے حرام کر دیتا ہے جنت دا پھل، اس گلے اینو نہ دیا جے۔ اللہ اکبر کبیرہ۔ اہل بیت اطہار کے او نے جنہ دیا خادمہ وچ جبریل بھی کھڑے ہیں۔ سبحان اللہ دی بارگاہ وچ دعائے رب ذوالجلال اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا صدقہ سانو عمل دی توفیق عطا فرمائے، مرحوم دی بخشش فرمائے، آمین۔ باقی دعوانا